اب آپ کے سامنے ذاکر اہل بیت شاہد عباس زیغم آف کجرانوالا وہ پڑھیں گے اور جتنے مومنین باہر ہیں ان سے اپیل ہے کہ وہ امام بارگاہ کے اندر تشریف لے آئیں صلوات بلند مجلس پاک دی قبولیت واسطے بلند آواز نال صلوات حجت خدا وارث زمانہ دی ذات بلند آواز نال صلوات ایک دفعہ مل کے آپ نے اپنے مرحومین واسطے سورۃ فاتحہ تلاوت فرمائے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین مالک یوم الدین یقنا صراط الذین انعمت علیہم بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد بسم اللہ الرحمن الرحیم قل هو الله احد یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد بے رزق انو رزق عطا فرما بے روزگاران روزگار عطا فرما حاضرین دا ٹرایا قبول و منظور فرما محبت آل رسول عطا فرما بارویں آقا دا چل ظہور عطا فرما آخری سانس تک سرکار امیر الاسلام دی پاک ولایت تک احمد امرین دی تفیق عطا فرما رب صلی علی محمد وال محمد واجل فرج آل محمد با سونی صلوات اچھی آواز نال اللہ بھائی جان جے محسوس نہ کرو مہربانی فرماؤ ایتھے آ جاؤ بلا فاصلہ لیا چے فاصلہ چنگا نہیں ہوندا مہربانی فرماؤ جی ایتھے آ جاؤ بسم اللہ کری ویر ادھر آ جاؤ بلا ہوے جی دو دو قدم آ جاؤ خیر ہے کچھ نہیں فرق نہیں پاؤندا تھوڑی امام حسین نے اجازت ہے جی قبلہ اجازت ہے جی مالک تو ان سلامت رکھے تو سوا سدے رہو پہلا چانہ سے اس جاتے پہ سرکار سید زیغم شاہ صاحب دا میں شاگردان وی پنجی سال ہو گا میں نپڑ دے آ گجرال چھوٹ کے میں لئیے پکھرنو ہاتھ لائے تو اڈی دوانا اے برادہ حکم ای مالک ان صدا سلامت رکھے جتنے استے زیز و قارب دنیا تو کوچ فرما گئے نے سائیاں دکورا بچکا ہوئے جڑے زندہ نے مالک زندگی ادا فرما گئے ایک سونی سلوات پڑھو جیوال اجازت ہے جو نوکری دا آغاز کر ممبر تے آمن اللہ ذاکر ہوئے مولوی صاحب ہومن قبلہ صاحب ہومن او بار بار آکھ جن سلوات پڑھو سلوات پڑھو سلوات دا پڑھنا اتنا ضروری کیوں ہے توجہ ہے کرم جب آل نبی کا شریک ہوتا ہے بگڑ بگڑ کر ہر کام ٹھیک ہوتا ہے درود پاک آل محمد کی یہی ہے فضیلت کے لا شریک بھی اس میں شریک ہوتا ہے انج نہیں کافی تشریف فرما سارے شملیت فرما شہداء کربلا دی ذات بلند آواز نال صلوات پڑھو آہ
بسم الله الرحمن الرحيم من صلاوة الحمد لله السلام على أشرف الأنبياء والمرسلين صلى الله وسلم شفيع المذنبين وخاتم النبيين بالقاسم محمد وما أرسلناك إلا رحمة للعالمين نبي ذات صلوات الصلاة والسلام على حسين الغريب مسجد الحوجي کافی تشریف فرماؤ کسے مرتا سوال نہیں کیتا شاید عباس غریب پڑ گیا زہرا دا چن کیڑے ویلے غریب ہوئے او ویلے غریب ہوئے جن ویلے غازی زین تو لہ گیا بسم اللہ کرم شاہد الچاند بیارز کربلا او لوگو کفن کوئی نہیں ملیا میں بسم اللہ کر ترجمہ کرنا پوسی کس نو کفن نہیں ملیا سارے شامل کس نو کفن نہیں ملیا جس دلال پاک نو اللہ فرمایا جتے سمیت میرے عرش تے آن دے لاش پورے ترا دن رنگ دیر نا بسم اللہ کر اللہ جے کا نام تب دائی من الخیام یا بسم اللہ کر و ام کل سوم یا سکینت ولا کنا من سلام مہن اللہ دہوال بسم اللہ کر حضور شہداء کربلا دم آخری سلام پڑھے آئے خطبہ دے دوران تیسری سطر مظلوم دی مظلومیت دی پڑھنگا بڑی آوکے جی سطر بڑے آرام نال سنی نیاز حسین اللہ جے جسم ہو اور یان جے دیتا ندے کپڑے لٹے گئے تیری نسل آباد ہوئے میں بسم اللہ کرا آمی میرے نال زندگی دا کوئی پتہ نہیں کڑے موڑ تمک جاوے ایک کمی نہ آئے میرے پاس بیکھنے او پاک بی بی دی زدہ واسطہ میرے پاس بیکھنے او بزرگ میرے پاس بیکھنے جن نام نے او نام نے تو اپنی حاضری لوا ایک کمی نہ آئے امامہ لٹے آئے چپ رہے آئے ملکہ شام دویر آمی صدقے جائے
دوجا کمینا آیا ہے کڑتا لایا ہے خاموش رہا ہے اکبر دا بابا تیسرا کمینا کوئی بڑا بڑا بغارت ہے اس نے ہار کپا بے بے دا پا بچڑے دا قیمتی کمبر بند نو ہاتھ پایا ہے مٹے تا تڑپیا ہے سکینہ دا بابا سیادہ دا زیادہ نے لٹا میرے نال میریا پھیلی دے او میرا کمبر بند نہ لہا کل ایتھے مینو دھیا ملا سیدا دا زیادہ نہ لٹا میں شریفا میں بسم اللہ کرنا کوئی تا سوال کرو بزرگو کربلا نو یا دس لکھ کٹھا ہویا ہے رسول دے پتر نو مسلمان نو غسل کہندہ دیتا ہے اللہ جے غسل ہو دما ہو جند جسم دا کو نسدا غسل بنیا میں بسم اللہ کرنا آخری ستر پڑھنگا خطبے دی جڑا سید بیٹھے مجمج دل دکھ جاوے بابا جی للہ میں معافی دے بنی جڑی میں ستر ہون پڑھنگا اس نال مصائب نال زیادہ تلک غیرت نال اللہ جے ہر ماہ آسیران گل مک نہ گئی فیلکو فتح و شام لوگا جدیاں بھیڑی رل گئیاں مسئلے رہو او تو ہون آدھائے تیڑی قید رہائے میرا سارا وقت لٹا کے حاضری نوکری میں شروع کر دیتی بابا جی صرف حاضری آت رات ویلے میرے پاس ویکھنا جی جڑا مجمع چ بیٹھا ہے مجلس پاک چ بیٹھا ہے مذاکری کی سنامنی ہے تھے اے میری استادہ دی نگری ہے میری اوقات نہیں نہ تے مجال بھی نہیں صرف سبق سنا سکدا کروڑ کروڑ سلام اس نگری نو گجرات دی نگری نو اے ساری گیران جتنی بھی ہے ادرات ویلے کمینی ماں دا پتر تیرے تے میرے مہاری امام نو بلا کے نا ادا سجاد میں نو بابے دا خون معاف کر جنگ جوانہ دا شغل ہوندہ ہے سجاد تو کچھ بنی حاشم چو زیادہ محسوس کر گئے ہیں نا بنی حاشم چو رت کوئی نہیں رویا میرے پاس ویکھنا جی تڑپ گیا ہے سکینہ دا ویر حکل بلند کر کے آدھا کمینا کس حاشم نال اس دی بھیڑ جو قید کوئی نہ آئے آئے آواز آدھا سجاد تیری قید رہا کرینا مٹے تتڑپیا ہے سکینہ دویر اچھا بین کر کے آدھائے تو ہون آدھائے تیری قید رہائے میرا سارا بخت لٹا کے او تیرے شہر دے وچ ریا رت روندا میں میت مشیر دا او تیری نسل آباد ہوے او تیرے شہر دے وچ تیرے شہر دے وچ ریا رت روندا میادہ مشیر دا سیادہ دا میں کو نہیں بھلنا جو میں بین مدی
او توري ملا چالا پاکے او تیرے شہر دے وسدے او حسد حلوا جڈا بھین آیا دفن نا بسم اللہ کرا ہاتھ نہ بن جوانی امانے میں نوکر کھلوتا میں بسم اللہ کرا سارے ان دی مرضی ہووے تے ماں گا ٹرنا بزرگ نے آدن ولا وین سنا تو ہونا دائے تیری قید رہائے میرا سارا بخت لٹا کے تیرے شہر دے وچ ریا رات روندا میں میاں تا مشیر دا اے اوکھی سکتا قرآن پاک دی قسم ہے اوکھی سکتا ایک وین اور سنو پچھے انج میں چند منٹ پڑھا نے جو میں پنی خرائط میں چاہاں میں گھنٹی عرض کر سکتا ہوں شام چون سکینہ دویر تریا کے میں لتھا توک بیمار دی گردن تو آئے آئے پورے ایک سال دے بادے مر مر کے قید دی وحشت وچوں تھے پیو تے پتر آزاد میں بیان پیے دید سجا آنکھیں نہیں دس دی اور جڑے گن دے آئے میں دے زخمہ دیتا میں صدقے جاؤں بی بی یادی ایتھے دم قیدنا کٹا قیدم کسی میں وطن تے جا کے تیرے پیران دا سونا علاج کرے بسم اللہ کریں دو وین ہو گئے ایک وین ہو اور سنو اے رسام قدیم شریف آلی تے دستور دہر تے او آوے نیڑے وقت رہائے دا دینے وارس درد انجی گالے میں پیانا یہ موت دی زردی کئی باری او سجاد دے رخ انور دے او او چپ بیٹھائے تو سنے سنے ہمیں کیا کیا ہے او چپ بیٹھا ہے او بیوار سوانگو ہاتھ رکھ با کر دے بسم اللہ کرام کافی سفر کر کے یہاں نہیں ٹھڑیا ایک وین ہور کریں گا بھائی جان زندگی دا کوئی پتہ نہیں نہ کیڑے موڑ تمک جائے جتنے مجلس سے بیٹھی ہو مالک توڑی نسلت کرم فرما میں دسنا چاہنا کہ میں شام چٹریا میرا مالا سجاد ہولے مچ گئی لے زنجیر گئی او ویچ شام دیا لے عبادے
ਬਹੁ ਦੇਰ ਪਿੱਛੋਂ ਸੈਦਾਨੀਆਂ ਨੂੰ ਮਿਲੇ ਜ਼ਖਮੇ ਸਾਰੇ ਸ਼ਾਹ ਆਏ ਮੈਂ ਬਿਆਨ ਕਲ ਸੂਮ ਨੇ ਚਾਇਆ سر چایا ہے تو جو احدا ہاوے میں کو سمجھیا کر آو بس رومن والیاں دے گھر آباد ہومن رومن والیاں دے ویڑے وسن رومن والیاں دی اولاد دی زندگی ہوئے رومن والے غم شبیر تو سوا کسے غم وچ نہ رہو رومن والیاں دی اپنی بستیاں اپنی امام بارگاہ ہومن کیوں جتھے انہاں نوں کوئی رومن تو روکے کوئی نہ قرآن میرے سر تے رکھ لو سکیاں ویراں دیاں لاشاں تو بھینا چپ کر کے شام ٹر گئیاں عجیب نصیب مات دیدا بزرگو نوجوانوں میرے بھراو عزادارو ماں مسلمان نا وطن تے تڑپا کے ماریا تے دین شام دے آراما وچ میں بسم اللہ کراں میں راضی ہو گیا جی رسول دی دیت تواڈے تے راضی جاوے میرے برا دی صف بچھائی پاک بی بی اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے کربلا ماں دے سامنے مسلمان نا پتر مارے نے شام پتر دے سامنے ماوا مار قرآن میرے سر رکھ لو علی دیاں دیاں رسول دیاں دیاں موئیاں نے ماریاں گئیاں نے پروگرام نال اجاڑیا رسول دا بیڑا مسلمان بابا جی موجود ہو سدا تانوں مالک سلامت فرمائے تھوڑی نسلت کرم فرمائے بس میں اتنا عرض کرینا تین یا چار سفر نو ٹریاں شام چو پاک علی دیاں دیاں انی یا وے سفر نو براما دے جگیر دے بننے دے آ گئی اس نال مضمون نہ جلدی نہیں ہو سکتی جڑے مضمون نہ سمجھ دیو مولا تانوں سلامت فرماوے براما دے جنگیر دے بننے تے آئی پاک علی دی ملکہ شام آن تے محمد دی ماں سامنے ویکھے تے چند کچیاں قبراں تے نگاہ پئی ملکہ شام اچھی حقل بلند کر کے فرمیندی ہے پتر سجاز دے ساوے نہ سامنے کہندیاں قبراں زمانہ دی چوتھے حجت ملکہ شام دی بارگاہ چ گردن جھکا کے اچھی حقل بلند کر کے فرمیندے نے پھکی ماں تیرے بھراواں دیاں قبراں تو سا سوکھا سن لیا میں سوکھا پڑھ لیا تیرے بھراواں دیاں قبراں تیرے بھراواں دے مہماناں دیاں قبراں تیرے بھتیجیاں دیاں قبراں تیرے بھتیجیاں دیاں قبراں تیرے پتراں دیاں قبراں بے بی ایویں آن تو محمد دی ماں جھولی چاہ کے نا اچا وین کر کے آدھی ہے میرے اللہ تیرا شکر کرے نہیں میں بے گورو کفن چھوڑ کے گئی آئی قبراں تے سونیاں بن گئی مامل تو لے آئے پاک علی دیدی پتر سجاد دا بازن آپ کے میری شان فرمائی دیئے پتر سجاد حق اے بند سب تو پہلے ویر غازی دا سلام کرا او میں بسم اللہ کرا اے سارے مضمون چک لفظ اے ایک موڑ اے جڑا میں جناب دی بارگاہ چ پڑھنا چاہنا اور سارے کول میں دعا لینا چاہنا بابا جی ایویں ٹردی آن تو محمد دی ماں پتر سجاد در لے سخی عباس دی قبر تے آ گئی تے پاک بی بی نے زخمی ہاتھ عباس دی قبر تے رکھے کربلا تے شام دے راما دی مکی آئی نا آن تو محمد دی ماں جڑ ویلے زخمی ہاتھ رکھے نے نا عباس دی قبر تے ایویں ہاتھ رکھ کے اچھی حقل بلند کر کے آندی ویر غازی سب تو پہلا آئیاں تینو دسن آئی سکینہ شام رہ گئی اے مجلس پاک رسول دی دی تینو رکھ لے
میں ساریا قبراں دا ودا چھڑینا ایک میں پڑھ لیا ودا بزرگ زاکرین پڑھ دے آئے بچے جیون سرکار پی سید زیغم بادشاہ صاحب دے ایویں میرے استاد محترم فرمیندے نے ایویں معمل تے سوار ہو گئی علی دیدی معمل دا منہ مدینے دے پاسے علی دیدی دا منہ بیرا حسین دی مقتل دے پاسے کھلے معمل تے بہ کے پاک علی دیدی ایک وین کیتا اچھی حقل بلند کر کے فرمیندی ویر حسین رلی آیا اے میں کلی پی وینی آ او میں بسم اللہ کر اے مجلس اے میں اس نے مجلس سمجھیا ساری زندگی پاک رسول دیدی تہاڈی نسلت کرم فرماوے شہید اعظم دی قبر ہل گئی آواز آندا بین کربلا چ اتنی جلدی نہ ٹر ایک منت لا سارے شامل میرے پاس ویکھنا ہے پاک بی بی دی عزت دا واسطہ آواز آندا اے ایک منت لا کھلے معمل تو ہن تے محمد دی ماں لے گئی اچھی عقل مار کے آدھی ویر حسین منتا کیوں کریں نا تینو بچاون واسطے چھتیاں شہر آئے چ رلیاں کیا تا نام رکھوایا کوئی ہور محاذ ہووے تے زینب حاضر ہے آواز آندا بین محاذ نہیں منت کربلا چٹرن تو پہلا پتراں نوں مل تے سوکھا سن لیا میں سوکھا پڑھ لیا میرے آخری لفظ نے میں بالکل قریب ہوں پتراں نوں مل شریف لوگو پاک علی دی عزت علی دی براد فرمان دے مطابق دوواں پتراں دی مقتل گاہ دے درمیان چان کے بابا جی کھلو گئی ایک میری سین دے پتر دی قبر گنجے شہدا وچ شہیداں دے نام نال تختی لگی ہوئی ہے جڑے ظاہر نے تائید کرے سن ایک میری سین دے پتر دی قبر کربلا تو 14 کلومیٹر دور ہے دوواں پتراں دی مقتل گاہ دے درمیان چان کے کھلو گئی ہے محمد دی طرف سجا ہاتھ اون دی طرف کھبا ہاتھ دوویں ہاتھ مت ترکھن اجازت میں بیان کراں حقل مار کیا دیے عبداللہ للا سلام آوے بس دے رونا جعفر تیار دی اولاد ماں دا سلام آوے عبداللہ دلال ماں وطن تولی بہن ایویں میری سین دے دوواں پتراں دی دوواں قبراں چ اکو آواز آئی ہے بابا نا فاتحہ شام دے کوفے دی جڈا شہر مدینے جاوے او جے پیو ساڈا صفا ردا حال پوچھے کربل دا حال سنا او تے رباں